چو ایک بندہ کام دا ضرور ہوندہ صبح دی مجلس شروع ہے میں صرف تیری دعا چاہی دی تو واہ واہ کریں دعائے بسم اللہ کے دعائے ہتھیاں میں دعائے سر ہلا میں دعائے میرے حق کے دعا ہو جاسی 19 سفر نو میں مالکہ اتنا شرف دیتا میں حرم حضرت عباس سے کچھ لمحے ملے تھے 2 17 پڑھیں اور 17 پڑھوں گا جدے چو ذریعہ حضرت عباس سے میں دعا ملی سائی اور حسنات شاہ جی دعا لے کے 1 سطر قصیدے دی پڑھنی ہے کوئی بندہ ہے جڑا میرے تے سوال کرے بھئی سید دادا دا محرم کوئی انج دا ویلا کوئی ایسا وقت آئے وہ 9 لاکھ ہی بیکار ہو گیا غازی عباس سے ماتمی دا سیر ہلیا میں دکھ لگ سی میں دلیل پہ دینا کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے کیوں جب سامنے عباس علمدار کھڑے میرا ہاتھ باب الہوائی دی فضیلت بسم اللہ مہربانی حیدری یا علی علیہ السلام مہربانی جناب 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے جب سامنے عباس علمدار کھڑے تھے قصیدہ پڑھیے جی ایک باری جڑے حضرت عباس دے زوار ہو ذرا ہاتھ تے چوکر بلا دو لو ڈھیر سارے زوار ہو تو میرا دل لے کہ میں 1 سطر پڑھا اور خصوصاً جڑے زوار ہو وہ تے لطف لیس ہو جڑے نہیں گئے وہ ہاتھ اٹھن بڑی جلدی مس ہو سن پھر اوتھے جا کے میری گل یاد آوے تو میرے حق دعا کر دے کوئی ایک لمحہ ضائع نہیں کرنا میں پہلے آکھے استاد محترمی تشریف فرمانے مالکاں دے اور بھی ڈھیر سارے مداخان مالک بخت نہ دے بھی بلند فرماوے اجازت ہوئے تے پڑھیے قصیدہ جی جڑے غازی دے در تے جان دے نے بخت اپنے جگہ کے آندے نے مہربانی جی مہربانی جناب حیدری جڑے غازی دے در تے جان دے نے بخت اپنے جگہ کے آندے نے جڑے غازی دے در تے جان دے نے بخت اپنے جگہ کے آندے نے جڑے غازی دے در تے جان دے لے دلیل اپنے جگہ کے آندے نے میرے مولا دے پاک روزے تے عرش والے بھی سر جھکا دے بڑی مہربانی جناب بہت شکریہ جڑے غازی دے در تے جان دے لیں بخت اپنے جگہ کے آنے جڑے غازی دے در تے جان دے لیں بخت اپنے منبر حسین تے کھڑ کے سطر پڑھیے جڑے غازی دے در تے جان دے نے بخت اپنے جگہ کے میرے مولا دے پاک روزے تے عرش والے بھی سر ایک باری بولے عرش والے بھی سر انہاں کیا کون ہے حضرت عباس دنیا دے جس کو نے جائیے اتھے بات چلی دے پتران دا نا چاہ جا رہے جتھے جائیے حضرت عباس دالم ہے جتھے جائیے غازی دے ماتمی نے وجہ کیا ہے وانڈ تے کرو 2 سطرہ چوانڈ کردہ لطفہ ویتے دعا کر دے یا میں تندسا جو عباس کی سنوا دیں رب دا ہے ولی غازی پیوری ہے شبیرہ مہربانی جناب مہربانی سلطان شاہ جی مہربانی جی بولو حیدری جس بندے دا عقیدہ ہے کہ میں علم عباس صلی جھولی چاہواں تے اللہ فوراً میری دعا غازی عباس کے علم دے صدقے قبول کر دے اس بندے نال گلے دعا کر دے تو میں سلام پہ کر دا کون ہے حضرت عباس رب دا ہے ولی غازی پیوری ہے بابے وانگو مشکلانو ڈال دا پہ آئے رب دا ہے ولی غازی بابے وانگو مشکلانو ڈال دا پہ آئے دین دا کرم ویکھو غازی دا بھرم ویکھو بازونا بنا جہان پال دا پہ مہربانی بھائی مہربانی بھائی مہربانی جناب دمست کلندر علی علی دمست کلندر علی علی تھوڑا جا قبلہ تھوڑا جا اگر پاڑ سکتے علی دا نام لینا ختم قرآن دا سوال جی اپے سید زادہ دا قصیدہ جناب عباس دی شان ہے جو بغیر بازوان دے جہاں دکھوائنا پہ عباس رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں جی اپے رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں سب عرشی فرشی خاکی نوری مست کلندر کھاتے ہیں اور شرف یہ کیسا بخشا ہے غازی کی ماں نے اور بے ہاتھوں والے صدیوں سے بے ہاتھ کا لنگر بڑی مہربانی جناب جس کی رگوں میں ولائے علی کا خون گردش کر رہا ہے پوری
سارے بولے آئے حیدری دین دا کرم ویکھو غازی دا بھرم باجنا بنا جہان پالدا پہ رزق دنیا نو بڑا دے نے جیڑ غازی تو مانگ کے کھان دے نے فضائل دی میری آخری سطر 4-5 منٹ 6 منٹ دا فضائل بھول جاوے میری سطر نہ بھولے آئے جیڑا بندہ میلنا تو حضرت عباس سے علم نو جھوک کے سلام کر دے بندے آج جی سوال کر دینا انہاں کہا جی ایڈا بڑا معجز نمائے حضرت عباس غازی دے علم تھلے جیڑی دعا منگی وہ اللہ قبول کر لیں دے اے تو ماتمی جھولی چاندہ ہے دعا منگ دے وہ تو اللہ دعا سن لیں دے دی وجہ کیا ہے اس وڈی دلیل میں دے ہی نہیں سکتا مرکز حیا بھی خالق وفا بھی الموالا بنت مصطفیٰ بھی ہے دعا ایک منظر مک گئی پڑھائی فضائل دی حیدری کون ہے حضرت عباس مرکز حیا بھی ہے خالق وفا بھی ہے ہاں سہل مرتضی اندر دیکھ کے ہنسی من ہنس کے عرشت جبرائیل آکے جیڑ سرور دی کنڈ باندے نے جھولا غازی دا جھولا دے جیڑے سرور دی کنڈ تے باندے نے بڑے مانا نلی دیاں دھیاں نو دعا کردہ اللہ شاءاللہ کس دا جوان بھرا نہ مرے بھرا مردے پہ اوون بھرا کھلو نہیں سکدے گلیاں بازار اچ کمر تے ہاتھ رکھ کے ہر بندے نو آدن دعا منگو میری کمر دا زور مکیا ویند تے کدی سوچے ہے جندہ غازی عباس یا بھرا ہوئے کدی نہ رہو سید آدھا ایک کو وین کرنے وعدہ وفا ہو گیا استاد محترم نہ بیٹھے ہوندے کوئی اور ہوندہ شاید 2-4 منٹ اور پڑ جائیے ایک کو وین وہ وین جڑا کربلا اس مقام تے پڑے جتھے غازی عباس سے بازو قلم ہوئے آج توڑی مقتل فیصلہ نہیں کر سکی جو علی دے پتر نو گھوڑے دی زین تے زیادہ مارے ہے یا کربلا دی زمین تے زیادہ مارے اور بزرگ فرمیندن کے بندیاں بڑے ہی مارے علی دیاں دیاں تے پترہ نو بڑے ہی مارے مگر مردہ سب تو زیادہ غازی عباس نو مارے اور مسورہ سب تو زیادہ علی دی وڈی دی نو مارے وجہ کیا ہے یو آدھیان ایک دا چہرہ علی نال ملدہ ایک دا لہجہ علی نال ایک بان سنو سیدہ کدی نہ رہو سید آدھا کدی سوچے آئے خیمے دے در تے کھڑی آئی بہن ٹبے کربلا تے کھڑے آئے شبیر جدہ غازی عباس بھج دے گھوڑے دی زین تو نسیم شاہ جی لتھے کدی تے سوال کی تکر عباس بھی کوئی گال کیتی ہے یا کوئی نہ عباس نے لہ دیا اوہ کل دیتی تے شبیر کوئچ سہرا دے غازی آدھا پیا کھالانا گھوڑے تو ہو گئے بازو کلم مرحبا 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 جنہ بندہ آجے توڑی ہائی نہیں کر سکے شبیر جہن پہ ٹبے کربلا تے جہن پہ نادن غازی اپنی موت دفع کرئی رنن حضرت عباس میں نو